علی دا پہلے میں ہی میں دیکھا نا بات لال علی دا زہرا دا چین لال علی دا زہرا دا چین پچھلے ڈھلے تھے بیٹھے ہوئے لال علی دا زہرا دا چین لال علی دا زہرا دا چین انڈو والے نیوے پڑھتے بیٹھے لال علی دا زہرا دا چین لال علی دا زہرا دا چین ساڈا پیر حسین ساڈا پیر حسین لال علی دا زہرا دا بندے ہاتھ چاپی بیٹھن حسین بادشاہی نے کوئی نہ دے ہتھاں تے جنت دا ٹکٹ دے وے لال علی دا زہرا دا چین لال علی دا زہرا دا چین لال علی دا زہرا دا چین لال علی ہاتھ چا کے نعرہ حیدری علی نال جیندا رجو چنگا کوئی نہیں او بندے دا اصلوں لہو چنگا کوئی نہیں ذکر علی وچ منہ چا بٹاوے یا بندہ غلط یا پیو چنگا کوئی نہیں علی دا زہرا دا چین لال علی دا زہرا دا چین ساڈا پیر حسین ساڈا پیر حسین ساڈا پیر حسین میرا اے نواسا حق دا اساسا سبحان اللہ سبحان اللہ میرا اے نواسا حق دا اساسا میرا اے نواسا سر مہربانی ہاتھ ملائی ونجو ایک گنو پاک چین دوستی وے میرا اے نواسا حق دا اساسا میرا اے نواسا حق دا اساسا دینوں کو دیسی اے وی دلاسا دینوں کو دیسی اے وی دلاسا ایندی تے میری ہکائی لائنے ساڈا پیر حسین واہ واہ ساڈا پیر حسین واہ واہ ساڈا پیر حسین محفل پچھلے سال بھی بڑی ڈاڑھی تھی مگر آج کمال پیا تھی دے جی میں تیز تھی نا ایڈو ہوا بھی تیز تھی ویندی ہے ساڈا پیر حسین باروی صاحبہ تو سبحان اللہ نے بھی یادا بیٹا میں امیر المجاہدین کو تیری شکایت کر دے سا کاری چلا ماں تو صحیح نہیں بھی کڑھانے دا اتھا ساڑی صحیح کڑھوا کے رکھے نہیں ساڈا پیر حسین ساڈا پیر حسین لال علی دا زہرا دا چین لال علی دا زہرا دا چین ساڈا پیر حسین ساڈا پیر حسین ممبر تے کھڑ کے سونا دے وے خطبہ ہاں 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 بھائی کیا بات ہے حسین بادشاہ راضی ہوئے ممبر تے کھڑ کے ممبر تے کھڑ کے سونا دے وے خطبہ ممبر تے کھڑ کے سونا دے وے خطبہ حسنین کو چا کے ودھایا چا رتبہ حسنین کو چا کے ودھایا چا رتبہ ڈٹھا اے وی منظر کل دارین ساڈا پیر حسین واہ واہ پیر حسین یہ ساری تقریر میری یاد کر گندے وے ایسا علامہ آئی وے بھیرا شریف دے وچ پڑھدا پہ اللہ بھیرا کو بھی آباد رکھے پیر کرم شاہ الادری رحمت اللہ علیہ دا فیض بھی جاری و ساری ہوئے تے نالے پڑھ چا ساڈا پیر حسین ساڈا پیر حسین ساڈا پیر حسین لال علی دا زہرا دا چین لال علی دا زہرا دا چین ساڈا پیر حسین ساڈا پیر حسین این شیر تے اورنگزیب میں کافی دفعہ پریشان تھیاں بھئی بندے نہ بولن تا تو کیا کرے شیں برحال میں کوشش کریں دا پیاں کینی ترازو جو صبران کو تولے
تو سبحان اللہ نہیں بھی آدھے میرے مرن دے بعد ضرور رکھا ہے چاہ جی میں کیا دا پہ ہاں کینی ترازوں صبران کو تولے کینی ترازوں جو صبران کو تولے اندے وانگ پیا نیزت بولے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات شاباش شاباش کیمرامین اللہ حیاتی کری سارے کو کیچ کرڈ پتہ لگ ونے کیڑا حسین تے کیڑا طبیعتن بے چین بیٹھے لال علی دا زہرا دا چین لال علی دا زہرا دا چین ساڈا پیر حسین ساڈا پیر حسین غلام مصطفیٰ کینی ترازوں جو صبران کو تولے کینی ترازوں جڑا صبران کو تولے اندے وانگ پیا نیزے تے بولے اندے وانگ پیا نیزے تے بولے سید شبیر تے اللہ دی دینے ساڈا پیر حسین واہ واہ جیو جیو جی بچڑا مچھے والا بول اللہ رنگ لاوی اللہ دا ذکر کرن نال شکل سونی تھی دیئے نبی دا ذکر کرن نال نسل سونی تھی دیئے صحابہ دا ذکر کرن